الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ محبت نال درود پاک پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ مہکو ذرا فضاؤ سرکار آ گئے ہیں مہکو ذرا فضاؤ سرکار آ گئے ہیں گاتی پھرو ہواؤ سرکار آ گئے ہیں گاتی پھرو ہواؤ سرکار آ گئے ہیں آسی گناہ گارو صلی اللہ پکارو آسی گناہ گارو صلی اللہ پکارو سجدے میں سر جھکاؤ سرکار آ گئے ہیں سجدے میں سر جھکاؤ سرکار آ گئے ہیں بخشش کا ہے یہ سامان گھر گھر کرو چراغاں
بخشش کا ہے یہ سامان، گھر گھر کرو چراغاں، راہوں کو بھی سجاؤ، سرکار آ گئے ہیں، راہوں کو بھی سجاؤ، سرکار آ گئے ہیں۔ کونوں مکان کے والی آئے ہیں بے سہاروں، کونوں مکان کے والی آئے ہیں بے سہاروں، بولو بھی بے نواؤ، سرکار آ گئے ہیں، مہکو ذرا فضاؤ، سرکار آ گئے ہیں۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا درود لا محدود نبی مکرم شفیع معظم آقا انعامدار مدنی تاجدار احمد مختار محبوب رب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں اور میری عزیز پردہ نشین ماؤ بہنوں، ماہ ربیع الاول شریف دا پہلا جمعۃ المبارک ہے، جس دے اندر تسی تے میں جمعۃ المبارک دی نماز ادا کرن واسطے مسجد دے اندر حاضر ہو گئے ہاں۔ دعا کرنا اللہ تعالیٰ ساڈا تمام دا مل بیٹھنا اللہ سونا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ عزیزان محترم، اللہ دے پاک کلام دے وچوں چند الفاظ سورہ ابراہیم دے وچوں پڑھنے دا شرف حاصل کیتے۔ اللہ تعالیٰ دی ذات نے ارشاد فرمایا وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ، اس دا معنی تے ترجمہ اے وے اور اللہ دے دناں نو یاد کرو، اور اللہ دے دناں نو یاد کرو۔ عزیزاد محترم، اے بات مسلم ہے کہ سارے دن رب دے ہی نے، مہینے بھی رب دے نے، سال بھی رب دے نے، جمعہ، ہفتہ، اتوار، سوموار، منگل، بدھ، جمعرات، اے سارے دن ہی میرے رب دے نے۔ لیکن اس آیت مبارکہ دے اندر اللہ کریم نے ایک کیوں فرمایا وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ، اور اللہ دے دناں نو یاد کرو۔ جدو سارے دن ہی رب دے نے تے سارے دناں نو یاد کرنا چاہیے، تے پھر اللہ تعالیٰ دی ذات نے وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ، اللہ دے دناں نو یاد کرو۔ دن تے رب دے ہی نے سارے، لیکن اے کیوں فرمایا؟ قرآن دیاں تفسیراں اٹھا کے پڑھو، مفسرین کرام نے فرمایا کہ اللہ دے خاص دن او نے جنہاں نو یاد کرنے دا اللہ حکم ارشاد فرماندے پیا، جنہ دناں نو اللہ انعام نازل کردے، نعمت نازل کردہ ہے، اپنا فضل و کرم نازل کردے، اللہ کریم اونا نو یاد کرنے دا حکم ارشاد فرما رہے ہیں۔ جنہ دنوں نو اللہ کریم نے فضل کیتا ہے، مہربانی کیتی ہے، اللہ وحدہ لا شریک نے فضل کیتا، مہربانی کیتی، انعام کیتا، اکرام کیتا، نعمت نازل فرمائی۔ اللہ کریم نے اونا نو یاد کرنے دا حکم ارشاد فرمایا ہے۔ معلوم ہویا جس دن اللہ دا کوئی فضل ہو جائے، رحمت ہو جائے، اللہ وحدہ لا شریک کوئی خاص انعام قوم دے اتے کر دے وے، انہوں یاد کرنے دا حکم اللہ قرآن اندر ارشاد فرماندے پیا۔ اس دن نو کٹھیاں ہو کے محفل سجا کے اور لوگاں نو بلا کے لنگر پکا کے عالم دین نو دعوت دے کے
اس دن نو یاد کرنا کہ اس دن رب دا فلاں فضل ہویا ہے، فلاں کرم ہویا ہے، اللہ دی مہربانی ہوئی ہے، اللہ دا شکر ادا کریے، لاکھ لاکھ شکر ادا کریے کہ اللہ وحدہ لا شریک نے اے مہربانی فرما دیتی ہے۔ ہن تسی اندازہ کرو جس دن تیرے تے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا دے اندر جلوہ فرمایا ہے، دنیا دے اندر حضور نبی پاک علیہ الصلوۃ والسلام آئے نے، اللہ دا کتنا بڑا انعام ہویا ہے، اللہ دا کتنا بڑا احسان ہویا ہے، اللہ دا کتنا بڑا فضل ہویا ہے کہ اللہ تعالیٰ دی ذات نے اپنا پیارا حبیب عطا فرمایا ہے، اپنا پیارا حبیب عطا فرمایا ہے۔ اور میں قربان جاواں اپنے اکابرین علماء محدثین تو جنہاں نے سانو ایسا پیارا عقیدہ عطا فرمایا، ایسا پیارا عقیدہ جس عقیدے دے نال کفر، جس عقیدے دے اندر نہ کفر کیتا جاندہ ہے نہ شرک کیتا جاندہ ہے، بلکہ اللہ دی توحید بیان کیتی جاندی ہے، مصطفیٰ دی رسالت بیان کیتی جاندی ہے۔ اللہ تعالیٰ دی ذات نے حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام بھی شانت معجزے عطا فرمائے۔ حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام نو جڑے معجزات، جڑے کمالات، جڑیاں شانہ رب نے عطا کیتیاں، قوم نے او شانہ ویکھ کے حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام نو خدا کہنا شروع کر دیتا یا خدا دا بیٹا کہنا شروع کر دیتا۔ جنہاں نے خدا آکھیا انہاں نے شرک کیتا، جنہاں نے خدا دا بیٹا آکھیا انہاں نے کفر کیتا، کیونکہ اللہ وحدہ لا شریک ہے، او واحد خدا دی ذات ہے، او دے تو علاوہ دوسرا کوئی خدا نہیں ہو سکتا۔ جنہاں نے عیسیٰ نبی نو خدا بنایا انہاں نے کیتے شرک، تے جنہاں نے عیسیٰ نبی نو خدا دا بیٹا بنایا انہاں نے کیتے کفر، کیونکہ رب دی شان لم یلد ولم یولد، او نہ کسے دا باپ ہے تے نہ کسے دا بیٹا ہے۔ حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام دے کمال کی ویکھے، اللہ تعالیٰ دی ذات نے انہاں کمالات دا ذکر قرآن اندر کیتا ہے۔ سورہ آل عمران اٹھا کے پڑھو نا، سورہ آل عمران، اللہ تعالیٰ دی ذات نے 49 نمبر آیت دے اندر حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام دے کمالات بیان کیتے نے۔ کی کمالات بیان کیتے نے؟ انی اخلق لکم من التین کہیئت الطیر فانفخوا فیہ فیکون طیرا باذن اللہ وابرئ الاکمہ والابرص واحیی الموتى باذن اللہ وانبئکم بما تأکلون وما تدخرون فی بیوتکم۔ اس آیت مبارکہ دے اندر اللہ تعالیٰ دی ذات نے حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام دے 5 معجزات دا ذکر فرمایا ہے۔ پہلا معجزہ عیسیٰ علیہ السلام نے فرمایا، میں پرندہ بنا کے اس تے اندر فانفخو پھوک مارنا وا، او پرندہ اللہ دے حکم دے نال اڈن لگ پیندا ہے۔ دوسرا کمال، جڑے مادر زاد اندھے نے انہاں نو میں اکھاں عطا کرنا وا۔ تیسرا کمال، جڑے کوڑ دی مرض والے نے انہاں نو ہاتھ پھیر کے شفا عطا کرنا وا۔ تے چوتھا کمال، جڑے مردے نے انہاں نو میں زندہ کرنا وا۔ تے 5واں کمال، میں جو تسی کھا کے آندے ہو او بھی دسنا، جو گھر چھپا کے آندے ہو او بھی دسنا وا، یعنی کہ غیب دی خبر دینا وا، اللہ دے حکم نال غیب دی خبر دینا وا۔ جدو حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام نے قوم دے سامنے پرندہ بنا کے مٹی دا اڑایا تے قوم بڑی حیران ہوئی۔ قوم دے سامنے مادر زاد اندھے آئے، عیسیٰ علیہ السلام نے اکھاں تے ہاتھ پھیریا، اکھاں مل گئیاں۔ کوڑ دی مرض والے آئے، عیسیٰ نبی نے ہاتھ پھیریا، تندرستی مل گئی۔ مردے لے آندے گئے، آپ نے مردیاں نو زندہ کر دیتا، اور جو لوگ کھا کے آندے سن وہ بھی بیان پہ کر دینے، جو گھر چھپا کے آندے نے وہ بھی بیان پہ کر دینے۔
حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام دا ایک کمال ویکھ کے نا قوم نے حضرت عیسیٰ علیہ السلام نو خدا کہنا شروع کر دیتا. کئیاں نے خدا آکھیا تے کئیاں نے خدا دا بیٹا آکھیا. حالانکہ حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام اتھے فرما رہے نے میں پرندہ بنا کے جڑا اڑانا وا نا اے بھی اللہ دے حکم نال اڑانا وا. میں مادر زاد اندھیاں نو اکھاں دینا تے اے اللہ دے حکم نال دینا وا. جے میں کوڑیاں نو شفاواں دینا وا اے بھی اللہ دے حکم نال دینا وا. وَأُحْيِي الْمَوْتَ بِإِذْنِ اللَّهِ جے مردیاں نو زندہ کرنا وا تے اے بھی اللہ دے حکم نال کرنا وا. تے جے غیب دی خبر دینا تسی جو کھا کے آندے ہو او بھی بیان کرنا اور جو چھپا کے آندے ہو او بھی بیان کرنا اے بھی اللہ دے حکم نال ہی کرنا وا. لیکن پھر بھی قوم گمراہ ہو گئی. جنہاں نے خدا آکھیا انہاں نے شرک کیتا, جنہاں نے خدا دا بیٹا آکھیا انہاں نے کفر کیتا, خدا دا شریک بنایا انہاں نے. اللہ کے اللہ دی شان قل ہو اللہ احد, اے محبوب تسی فرما دیو اللہ ایک کے. جنہاں نے خدا دا بیٹا آکھیا خدا دی شان لم یلد ولم یولد, نہ کسی دا باپ ہے نہ کسی دا بیٹا ہے. کئیاں نے کفر کیتا کئیاں نے شرک کیتا. میں قربان جاواں اپنے اکابرین محدثین علماء تو جنہاں نے سانو ایسا پیارا عقیدہ عطا فرمایا. لوگاں نو دسیا کہ لوگو عیسیٰ نبی دے 5 کمالات قوم نے ویکھے تے خدا دا بیٹا کہنا شروع کر دیتا. میرے نبی تے او نے جڑے سراپا معجزہ بن کے آئے نے. میرے نبی تے او نے زلف دی چوٹی تو لے کے پاؤں مبارک دے نال لگن والی خاک بھی معجزہ. میرے نبی دا ہر بال معجزہ. میرے نبی دی ہر ادا معجزہ. میرے نبی دی ہر ادا معجزہ. جتھے کمالات مصطفیٰ ویکھن گے حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام تے مردے زندہ کر دینے پہ انہاں نو زندہ کر دینے پہ جنہ دے اندر کدی جان ہویا کر دی سی. میرے مصطفیٰ تے ایک کمال لے کے آئی نے. میرے نبی تے او نے جنہ نے پتھراں نو بھی کلمہ پڑھا چھڑے ہے, جنہ دے اندر جان دا تصور بھی پایا نہیں جاندا پتھراں نو بھی کلمہ پڑھا دیتا. اور پھر میرے نبی پاک علیہ السلام نے او کمالات لوکاں نو دکھائے جو رب نے اپنے محبوب نو عطا فرمائے سن, جو رب نے اپنے محبوب نو عطا فرمائے سن. عیسیٰ نبی تے کوڑیاں نو شفاواں پہ دیندے نے. میرے نبی لوابے دہن لان تے ٹوٹی ہوئی ہڈی جڑ جاندی ہے. میرے نبی لوابے دہن لان کٹیا بازو جڑ جاندا ہے. میرے نبی پاک علیہ السلام لوابے دہن لگان کٹیا بازو جڑ جاندا ہے. اکھاں دے اندر پان دکھ دیاں اکھاں ٹھیک ہو جاندیاں نے. اور میرے نبی دے قدماں دے نال لگن والی خاک بھی خاک شفا بن جاندی ہے. قدماں دے نال لگن والی خاک جڑی وہ بھی خاک شفا بن جاندی ہے. پھر اللہ دے پیارے محبوب کریم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے حضرت جابر دے بچیاں نو زندہ فرمایا کہ نہ فرمایا. اور کمالات حضور نبی پاک علیہ السلام دے زلفاں دے نال جڑا تیل مبارک بھی مس کر جائے وہ بھی معجزہ بن جاندہ ہے. میرا رب او دی بھی قسم اٹھاندہ ہے قرآن اندر وَالتِّينِ وَالزَّيْتُونَ, زیتون دا تیل میرے نبی دی زلفان دے نہ لگا تے اللہ نے اس تیل دا مقام بھی اعلیٰ بنا دیتا. ساڑھے اکابرین نے فرمایا, علماء نے فرمایا کہ عیسیٰ نبی دے 5 معجزات ویکھے. قوم گمراہ ہو گئی. قوم نے کسے نے آکھیا خدا ہے, کسے نے آکھیا خدا دا بیٹا ہے. ساڑھے علماء نے فرمایا مصطفیٰ تے او نے جنوں اللہ نے سراپا کمال اور سراپا معجزہ بنا کے بھیجیا ہے. میرے نبی دے کمالات نو ویکھ کے ساڈے علماء نے ایسا عقیدہ دیتا قوم گمراہ نہیں ہوئی, قوم نے شرک نہیں کیتا, قوم نے کفر نہیں کیتا, قوم نے خدا نہیں آکھیا, خدا دا بیٹا نہیں آکھیا, بلکہ خدا دا پیارا محبوب آکھیا ہے. فرمایا تسی میلاد منا کے لوکاں نو دسو کہ لوگو 12 ربیع الاول نو حضور دی ولادت ہوئی ہے. میرے نبی دے والد محترم دا مقام تے شان ہے وے رب ہوئے جڑا پیدا ہون تو پا کے.
اسی 12 ربیع الاول نو حضور دی ولادت دا تذکرہ کرنے ہیں، رب ہوئے جڑا پیدا ہون تو پا کے۔ اسی نبی پاک علیہ السلام دے والد محترم حضرت عبداللہ دا شان بیان کرنے ہیں اور لوگوں نو دسنے ہیں کہ لوگوں ساڈے نبی دا باپ اے وے، رب ہوئے جڑا باپ تو پا کے۔ اسی لوگوں نو دسنے ہیں کہ لوگوں ساڈے نبی دی ماں حضرت سیدہ آمنہ دا مقام تے شان اے وے، رب ہوئے جڑا ماں تو پا کے۔ اسی محفل میلاد منا کے لوگوں نو دسنے کہ لوگوں مصطفیٰ دی دائی دا نام حلیمہ سعدیہ تے اے مقام ہے، رب ہوئے جڑا دائی تو پا کے، رب پیدا ہون تو پا کے، رب ماں باپ تو پا کے، رب بیٹے تو پا کے، تے مصطفیٰ او نے جڑے پیدا بھی ہوئے نے، باپ بھی جناب عبداللہ ہے، ماں سیدہ آمنہ ہے، دائی حلیمہ سعدیہ ہے، تے فاطمۃ الزہرا دے پیارے ابا جان نے۔ پھر دسو شرک کتھے ہو گیا ہے؟ شرک نہیں ہویا بلکہ شرک دی جڑ ختم ہو گئی، شرک دی جڑ پٹی گئی۔ ساڈے علماء نے میلاد مصطفیٰ منان دا حکم دیتا، میلاد کرو گے تے شرک آپ ہی ختم ہو جائے گا، شرک بھی ختم ہو جائے گا، بدعت بھی ختم ہو جائے گی، نبی پاک علیہ السلام دی عظمتاں بیان ہوندیاں رہن گیاں، سرکار دیاں عظمتاں بیان ہوندیاں رہن گیاں، اور سارے نبی معجزات کمالات لے کے آئے نے۔ ساڈے نبی او نے جنہاں نو اللہ تعالیٰ دی ذات نے سراپا معجزہ اور سراپا کمال بنا کے بھیجیا ہے۔ اسے واسطے کسی نے کمال دی ترجمانی کی تھی، معجزے انبیاء کو خدا نے دیے، معجزے انبیاء کو خدا نے دیے، معجزہ بن کے آیا ہمارا نبی، معجزہ بن کے آیا ہمارا نبی، معجزے انبیاء کو خدا نے دیے، معجزہ بن کے آیا۔ 12 ربیع الاول شریف دے دن نبی پاک علیہ السلام دی ولادت باعثادت حضور دی آمد دے اتے جشن منایا جاندہ ہے، اور لوکاں نو دسیا جاندہ ہے کہ آج عید میلاد النبی ہے۔ پھر ایک سوال پیدا ہوندہ ہے، سوال کی پیدا ہوندہ ہے جی اسلام اندر 2 عیدہ نے، تیسری عید انہاں نے کتھوں کڈ لئی؟ سب تو پہلی بات یہ کہ یہ سوال ہی جاہلانہ ہے، گل دی سمجھ آ رہی کہ نہیں؟ یہ سوال ہی جاہلانہ ہے، یہ کوئی سوال نہیں۔ اگر کوئی اس طرح دا سوال کردہ ہے تے وہ جاہل مطلق ہے، کیونکہ انہیں نہ قرآن پڑھے ہے تے نہ نبی دی حدیث پڑھی۔ ترمذی شریف دی حدیث پاک کے غور کرنا، نبی پاک علیہ السلام دے بڑے پیارے صحابی دا نام ہے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک مقام دے اتے بیٹھے نے تے اتے ایک یہودی بھی بیٹھا سی، ایک مقام دے اتے بیٹھے نے یہودی بھی ایک بیٹھا سی۔ حضرت عبداللہ ابن عباس بیٹھے قرآن دی تلاوت پہ کر دینے، قرآن پاک پڑھ دیاں حضرت عبداللہ ابن عباس نے قرآن کریم دی ایک آیت مبارکہ پڑھی۔ آیت کیڑیے الیوم اکملت لکم دینکم واتممت نعمتی، اس آیت مبارکہ دے اندر اللہ فرماندا ہے کہ میں تہاڈا دین مکمل کر دیتا ہے اور اپنی نعمت تہاڈے تے پوری کر دیتی ہے، میں تہاڈا دین تہاڈے تے مکمل کر دیتا ہے اور اپنی نعمت پوری کر دیتی ہے، اور میں تہاڈا دین اسلام اپنے واسطے پسند فرما لے ہے۔ جدو حضرت عبداللہ ابن عباس نے اس آیت مبارکہ نو پڑھیا نا تو یہودی پلا کی آندے اگو؟ یہودی آندے اگر اے آیت مبارکہ ساڈے نبی تے نازل ہوندی نا، جس دن نازل ہوندی اسی او دن عید دا دن بنا لیندے، کیونکہ جس دن اللہ اس آیت مبارکہ دے اندر فرما رہا میں تہاڈا دین تہاڈے واسطے اج مکمل کر دیتا ہے اور اپنی نعمت پوری کر دیتی ہے، اور تہاڈے دین اسلام نو اپنے واسطے پسند فرما لے ہے۔ بڑے کمال دی بات ہے، دین مکمل ہو گیا، رب دی نعمت پوری ہو گئی ہے، تے جڑے دین اسلام نو تو تے میں منیا ہے او دین اسلام ہووے۔
جنہوں اللہ کریم نے پسند فرمایا ہے، جنہوں اللہ کریم نے پسند فرمایا ہے۔ عزیزان محترم، یہودی آندا ہے اسی اس دن نو عید دا دن بنا لیندے، تے میرے نبی دے صحابی حضرت عبداللہ ابن عباس نے جڑا جواب دیتا نا وہ بھی بڑے کمال دا جواب ہے۔ آپ نے فرمایا جس دن اے آیت نازل ہوئی سی اس دن مسلمانہ دیاں دو عیداں سن، اس دن مسلمانہ دیاں دو عیداں سن، تو تے ایک عید دی بات کرنے، اس دن دو عیداں سن۔ کہنے لگا کیڑی کیڑی؟ آپ نے فرمایا ایک جمعہ دا دن سی تے او دن ہی عرفے دا دن سی۔ جس دن اے آیت نازل ہوئی ہے او دن جمعہ دا دن سی تے نال عرفے دا دن سی، تے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جمعہ مسلمانہ دے واسطے عید دا دن ہے اور عرفے دا دن بھی عید دا دن ہے۔ جڑا بندہ کہندا جی اسلام اندر دو عیداں نے تے عرفے والے دن جمعہ آ جائے تے دو عیداں تے ایک دن ہی بن جاندیاں نے، کیوں بھائی؟ دو عیداں تے ایک دن ہی بن جاندیاں نے۔ جڑا بندہ یہ گل کردا ہے کہ سال اندر دو عیداں نے تے پورے مہینے دے اندر چار جمعے جڑے آندے نے او عید نہیں، او کوئی میں آکھیا یا کسے ساڈے وڈے نے آکھیا ہے؟ نہیں، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے جمعے دا دن مسلمانہ دے واسطے عید دا دن ہے، اور مہینے دے اندر چار عیداں تے جمعے دیاں آ گئیاں، تے اے سوال کیسا جاہلانہ ہے کہ سال وچ دو عیداں نے، اور میں کملیا تو پڑھیا ہی نہیں، مہینے چ چار عیداں نے، تے جے عرفے والے دن جمعہ آ جائے جمعہ بھی عید، تے عرفے نو حج پڑھیا جاندا ہے، تے او عرفے دا دن بھی عید دا دن۔ تے جس دن اے آیت مبارکہ نازل ہوئی ہے نا حضرت عبداللہ ابن عباس نے فرمایا ساڈیاں دو عیداں سن، اے خوشی دا دن سی تے ساڈے واسطے خوشیاں ہی خوشیاں سن۔ تو عید دا معنی ہوندا ہے خوشی کرنا، مسرت اختیار کرنا، خوش ہونا، اللہ دی کسے نعمت دے اتے خوش ہو جانا۔ جدوں بھی کوئی مہمان یا دل عزیز شخصیت یا مرشد کامل یا ایسا مخلص دوست گھر وچ آ جائے تے بندہ کہندا ہے عرف عام دے اندر اج تے عیداں ہی ہو گئیاں نے، اج تے عیداں ہی ہو گئیاں نے، مطلب اے کہ اج تے چاہ چڑھ گئے نے، اج تے خوشیاں ہی خوشیاں ہو گئیاں نے۔ تو معلوم ہویا جس دن بندے نو کوئی نعمت مل جائے، جس دن بندے دے اتے اللہ دا کوئی کرم ہو جائے، کوئی خوشی دا ویلا آ جائے، اس دن نو عید دا دن کہنا کوئی کسی قسم دی شریعت دے اندر قباحت نہیں، او خوشی دا دن ہوندا ہے۔ کوئی عزیز آ جائے، دوست آ جائے، مرشد کامل گھر دے وچ آ جائے تے بندہ خوش ہو جاندا ہے، بندہ خوش ہو جاندا ہے، اور بندہ خوش ہو کے عرف عام دے اندر بولدا ہے اج تے عیداں ہی ہو گئیاں نے، اج چاہ چڑھ گئے نے، اج خوشیاں مل گئیاں نے۔ جے کوئی عزیز دل عزیز شخصیت اور دل نو پیارا لگن والا یار آ جائے، مرشد کامل آ جائے گھر دے اندر تے عیداں بن جاندیاں نے، چاہ چڑھ جاندا ہے۔ تے جس دن مصطفیٰ دی ولادت دے بعد سعادت دا دن آوے تے محبوب تے او نے خدا دی قسم سرکار آئے نے، کفر دے اندھیرے دور ہو گئے نے، کفر دے اندھیرے دور ہو گئے نے، اور نور دا مصطفیٰ راہ لے کے آئے نے، مصطفیٰ نور دا راہ لے کے آئے نے۔ اللہ دی کرم نوازی ہوئے تے عید منانا کوئی نواں طریقہ نہیں، اے اللہ تعالیٰ دے پہلے نبی بھی خوشی دا دن مناندے گئے نے، خوشی دا دن مناندے گئے نے۔ اللہ تعالیٰ دا قرآن اٹھاؤ، اللہ تعالیٰ دے قرآن پاک دے اندر سورہ مائدہ موجود ہے، اس دے اندر اللہ تعالیٰ دی ذات نے حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام دا واقعہ بیان فرمایا ہے۔ عزیزان گرامی، اللہ تعالیٰ دی ذات نے حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام نو جدو نبوت عطا فرمائی، کمال عطا فرمایا، نال حکم ارشاد فرمایا میرے پیارے عیسیٰ قوم اندر اپنی نبوت دا اعلان کر دے اور میری وحدانیت دا اعلان کر دے۔ حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام نے قوم اندر اپنی نبوت دا اعلان کیتا، اللہ دی وحدانیت دا اعلان فرمایا، دنیا والیاں نو دسیا دنیا والیو اللہ دی عبادت
کرو میں اللہ دا رسول بن کے آیا ہاں۔ جدو حضرت عیسیٰ نبی نے قوم اندر اعلان فرمایا، قوم نے حضرت عیسیٰ نبی دی گل نو من کے حضرت عیسیٰ علیہ السلام دا دین منیا، کلمہ پڑھیا، عیسیٰ دے دین اندر شامل ہو گئے۔ جڑے عیسیٰ دے صحابی بنے نے قرآن نے انہاں نو حواری آکھی ہے۔ حواری دا مطلب ہے صحابی یا مخلص دوست لا لو۔ حضرت عیسیٰ دے نال رہن والے حواری جڑے ایک دن حضرت عیسیٰ نبی دی بارگاہ دے اندر بیٹھے نے، عرض کر دینے یا نبی اللہ دی بارگاہ چے دعا کرو اللہ سانو آسمان تو ایک دسترخوان عطا فرما دے وے، اللہ سانو دسترخوان عطا کر دے وے، پکیا پکایا کھانا دے چھڑے، سانو محنت مزدوری نہ کرنی پے، اسی محنت مزدوری نہ کریے بلکہ پکیا پکایا کھانا کھا کے اللہ دا شکر ادا کریے۔ حضرت عیسیٰ نبی نے فرمایا میری قوم میری زبان دے اتے اعتبار کرو، رب دی بڑی شان ہے، تسی کیسی گل کر دے ہو، نال اللہ دے کولوں ڈرو۔ قوم نے آکھیا یا نبی اللہ اسی مذاق نہیں کر دے، اسی اے نہیں کہندے کہ رب ہے نہیں، اسی مننے ہاں، تہاڈی زبان دے اتے اعتبار کرنے ہاں، اللہ ہے وے، اسی تے اس واسطے پہ منگنے ہاں، اللہ سانو دسترخوان عطا فرمائے گا، نال کھانا کھاواں گے، نال اللہ دا شکر ادا کران گے، نال حق الیقین اور عین الیقین بن جائے گا۔ قوم دے سامنے دساں گے وحدہ لا شریک ہے وے، ایک رب انہوں منو۔ حضرت عیسیٰ نبی نے جدو قوم دی گل نو سنیا، حضرت عیسیٰ نبی نے غسل فرمایا، آپ نے غسل فرمایا، ٹاٹ دا لباس پہنیا۔ حضرت عیسیٰ نبی نے 2 رکعت نفل اپنے رب العالمین دی بارگاہ چے پڑھے نے۔ ادھر نفل پڑھ کے حضرت عیسیٰ نبی اللہ دی بارگاہ دے اندر دعا کر دینے پہ، اس دعا دا تذکرہ اللہ نے سورہ مائدہ دی آیت نمبر 114 دے اندر بیان فرمائے۔ حضرت عیسیٰ کی آندے نے اللہم ربنا انزل علینا مائدۃ من السماء تکون لنا عیدا لأولنا وآخرنا وآیۃ منک وارزقنا وانت خیر الرازقین۔ حضرت عیسیٰ نبی علیہ السلام نے دعا کی تھی یا اللہ آسمان تو ساڑھے واسطے ایک دسترخوان نازل فرما دے، ساڑھے واسطے اور ساڑھے اگلیاں تے پچھلیاں واسطے، عید الاولینا و آخرینا، اگلیاں تے پچھلیاں واسطے عید بن جائے۔ جدو حضرت عیسیٰ نبی نے دعا کی تھی اللہ تعالیٰ نے اس سے ویلے دعا نو قبول فرمایا۔ اللہ نے کن کہہ کے ایک بڑا پیارا جا دسترخوان پیدا فرمایا، بدلہ دے اندر چھپا کے حضرت عیسیٰ نبی دی بارگاہ والے بھیج دیتا۔ ادھر حواری بیٹھے نے حضرت عیسیٰ دی دعا پہ سن دینے، جدو بدلہ دی آواز آئی کدی بدلہ نو ویندے نے، کدی حضرت عیسیٰ نبی والے ویندے نے۔ حضرت عیسیٰ نبی نے دعا منگ کے اپنے ہاتھ اپنے چہرے تے پھیر لینے، بدل آئے نے، انہوں نے ایک دسترخوان سرخ رنگ دا حضرت عیسیٰ نبی دی بارگاہ دے اندر رکھ دیتا، بدل واپس چلے گئے۔ اس دسترخوان دے وچوں بڑے خوبصورت کھانے دی خوشبو آ رہی ہے، بڑے خوبصورت کھانے دی، لذیذ کھانے دی، پکے پکائے کھانے دی خوشبو آ رہی ہے۔ مفسرین کرام فرماندے نے ایسی خوشبو آ رہی ہے کہ عیسیٰ دے حواریاں نے ایویں دے پکے پکائے کھانے دی خوشبو پہلے نہیں سی سنگی۔ ایک حواری اٹھیا یا نبی اللہ کھولو پھر دسترخوان، کون کھولے گا؟ حضرت عیسیٰ نبی نے فرمایا میری بارگاہ دے وچ آیا ہے تے میں ہی پھر کھولاں گا، میں ہی کھولاں گا۔ حضرت عیسیٰ نبی دے حواری جڑے نے یہی چاندے نے کدو حضرت عیسیٰ علیہ السلام دسترخوان کھولن تے کدو جناب کھانا کھانا شروع کر دئیے۔ قوم دا تے یہی حال ہے نا، تے نالے پاکستانی جڑے ہون انہاں دی تے پھر گل ہی وکھری، کیوں بھئی کتے لنگر تقسیم ہوندا پیا ہوئے تے پھر رب تے توکل ہے ہی نہیں نا، کیوں بھئی کدی شادی حال گئے ہو
ਉੱਥੇ ਦਾਵਤ ਹੋਵੇ اور ਉੱਥੇ جناب ਜਦੋਂ ਖਾਣਾ ਖੁੱਲਦਾ ہے ਤੇ ਉਸ ਵੇਲੇ ਕੌਮ ਦਾ ਹਾਲ ਵੇਖਣ ਵਾਲਾ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿਉਂ ਬਈ اللہ تے توکل ہے ہی نہیں 2-2 3-3 4-4 گھنٹے برات لیٹ ہو جائے بندہ نہیں بولدا کوئی بیٹھے رہندے نے تے کوئی مڑ کے بھی نہیں آوندا بیٹھے رہندے نے تے جے مولوی 10 منٹ لیٹ ہو جائے تے پھر بندیاں دیاں گلاں سنن والیاں ہوندیاں نے 3 گھنٹے برات لیٹ ہوئے بندے بیٹھے رہن گے واپس نہیں آن گے تے مولوی نو بھی نہیں آکھن گے تے جے مولوی لیٹ ہو جائے پھر گلاں ہونگیاں بڑیاں بڑیاں قوم جناب بیٹھی ہے دسترخوان آ گیا ہے خوشبوئاں آ رہی نے ہر بندہ ہی چاہتا ہے حضرت عیسیٰ نبی کپڑا اٹھان تے اسی کھانے نو جڑ جائیے آپ نے فرمایا میرے کو آیا ہے تے میں ہی اٹھاواں یا نبی اللہ پھر اٹھاؤ آپ نے دوبارہ تازہ وضو فرمایا دوبارہ تازہ وضو کر کے آپ نے پھر رب دی بارگاہ چ دعا کی یا اللہ اس دسترخوان نو میری قوم واسطے فائدہ مند بنا دی عذاب نہ بناویں فائدہ مند بنائی عذاب نہ بناویں دعا منگ کے حضرت عیسیٰ نبی نے کپڑا ہٹایا 7 روٹیاں 7 مچھلیاں بہترین تیل وچ تلیاں ہویاں تے انہاں چ روغن ٹپک رہا ہے جس تیل وچ تلیاں ہویاں تے مختلف قسم دیاں سبزیاں تیار تے بھنیا ہویا گوشت آیا ہے ایک حواری آندا ہے یا نبی اللہ اے جنت وچوں آیا ہے کہ کسی اور مقام چوں آیا آپ نے فرمایا جنت وچوں نہیں آیا اے میرے رب نے ہونے ہونے کن کہہ کے پیدا فرمایا ہے اے ہونے ہونے رب نے پیدا فرمایا یا نبی اللہ اجازت دیو آپ نے فرمایا نہیں قانون تو ہٹ کے نہیں چلنا قانون تو ہٹ کے نہیں چلنا فرمایا ایک حواری نو جا شہر وچ جننے بھی کوڑی اپاہج لنگڑے لولے امیر غریب سب نو دعوت دیا آ کے تے دسترخوان تو کھانا کھا لین ایک حواری سوچدا ہے بھی کھانا 7 روٹیاں 7 مچھلیاں نے جڑے ایتھے بیٹھے نے انہاں نو مزہ پورا آئے گا فرمایا ٹینشن نہ لے سارے ہی کھا جان گے یہ سارے نو ہی پورا ہو جائے گا اس حواری نے شہر دے اندر جا کے اعلان کر دیتا تمام مختصر کرنا تمام کوڑی مریض اندھے لولے لنگڑے امیر غریب آ گئے اس دسترخوان تو آ کے کھانا کھانا شروع کر دیتا کھان لگ پے پہلے دن 7300 بندیاں نے کھانا کھایا پر دسترخوان چو کھانا ختم نہیں ہویا کھانا ختم نہیں ہویا پھر اس کھانے دی برکت وے کوڑی کھا رہے ہے تے شفا پا کے جا رہے ہے اندھا کھا رہے ہے تے اکھاں لے کے جا رہے ہے بیمار کھا رہے ہے تے تندرست ہو کے جا رہے ہے فقیر کھا رہے ہے تے غنی ہو کے جا رہے ہے اس کھانے دے وچ اتنی برکت 7300 بندیاں نے کھانا کھادا اللہ دے حکم دے نال دسترخوان پھر آسمان دے اندر جا کے چھپ گیا روزانہ 40 دن تک دسترخوان مسلسل آوندا رہا 40 دن تک ہر امیر غریب لنگڑا لولا ہر بندہ آ کے کھاندا رہا مستحق اور غیر مستحق ہر بندہ ہی کھاندا رہا 40 دنوں تو بعد اللہ کریم نے فرمایا میرے عیسیٰ علیہ السلام نے فرمایا میرے روح اللہ عرض کیتی مولا حکم ہوئے فرمایا ہن جڑے غریب نے انہاں نوں کھان دی اجازت ہے امیراں نوں نہیں امیراں نوں منع کر دیو تے غریب کھا سکدے نے حضرت عیسیٰ علیہ السلام نے قوم دے اندر رب دا حکم سنایا تے انہاں دے وچ 330 امیر لوگ سن انہوں نے آکھیا بھی سانو کھان تو منع کر دیتا گیا انہوں نے مختلف قسم دیاں گلاں شروع کر دیتیاں انہوں نے آکھیا بھی عیسیٰ نبی اے رب دی طرفوں نہیں آندا اے تیرا اپنا کوئی جادو ہوئے جب تک کھاندے رہ ادو تک کوئی گل نہیں جدو منع کر دیتا گیا پھر انہوں نے توہین شروع کر دیتی انہوں نے آکھیا اے تیرا کوئی جادو ہوئے اسی انہوں رب دی طرفوں نعمت نہیں من دے حضرت عیسیٰ نبی نے فرمایا اللہ دے کولو ڈرو اللہ دی نعمت دی توہین نہ کرو اے نہ ہوئے تو اڈے تے کوئی عذاب آ جائے لیکن او بندے نہیں مڑے او بندے نہیں مڑے شام نو صحیح سلامت ستے نے تے صبح اٹھے تے سور تے بندر بن چکے نے قرآن اٹھا کے پڑھو سور تے بندر بن چکے نے پہلے دسترخوان تو خوبصورت کھانا کھاندے سن تے جدو سور تے بندر بن گئے نے روڑیاں دے اتو غلاظت گندگی کھاندے پھر دے نے ٹکرا مار دے پھر دے نے قوم آئی یا نبی اللہ قوم دا کی بن گیا آپ نے فرمایا انہاں نے رب دی نعمت دی توہین کی تھی
انہاں نے رب دی نعمت دی توہین کیتی ہے، اس واسطے انہاں دے اتے یہ عذاب آیا ہے۔ اور میرے پیارے مصطفیٰ دا فرمان ہے قیامت والے دن سب تو اوکھا عذاب انہاں عیسیٰ دے حواریاں دے اتے ہوئے گا جنہاں نے عیسیٰ نبی دی بارگاہ دے اندر آئے ہوئے دسترخوان دی توہین کیتی سی، جنہاں نے توہین کیتی سی انہاں نو سب تو اوکھا عذاب ہوئے گا قیامت والے دن۔ عزیزان محترم 3 دن تک ذلیل و خوار ہوندے رہے، 3 دنوں تو بعد ذلیل و خوار ہو کے مر گئے، دنیا تو چلے گئے۔ معلوم ہویا کہ جنہاں نے عیسیٰ نبی دی بارگاہ دے اندر آئے ہوئے دسترخوان دی توہین کی تھی، اللہ نے انہاں دے اتے عذاب نازل فرمایا، بندر تے سور بن گئے، ذلیل و خوار ہوئے۔ تے جڑا نبی کریم رؤوف الرحیم تتیمہ دور زمان امام الانبیاء فخر الانبیاء حضرت محمد مصطفیٰ دی آمد دے ہوتے مختلف قسم دیاں گلاں کردہ ہے، او جی شرک ہو گیا، بدعت ہو گیا، بھلا ہو گیا، ٹمکا ہو گیا۔ محمد مصطفیٰ او نے جڑی ساریاں نعمتاں دی سردار نعمت ہے۔ بخاری دی حدیث پاک محمد نعمت اللہ، محمد مصطفیٰ اللہ دی سب تو بڑی نعمت ہے، سب تو بڑی نعمت ہے۔ سب تو بڑی نعمت دا اگر انکار کرے بندہ اور توہین کرے اور شرک تے بدعت دے فتوے لگانے شروع کر دے، دسو انہاں دا کی بنے گا؟ جس محبوب دا صدقہ و دسترخوان ملیا ہے، سمجھ تو نہیں آ رہی؟ جس محبوب دا صدقہ و دسترخوان ملیا ہے، جس محبوب دا صدقہ ایک کل جہان بنیا ہے، بلکہ جس محبوب دا صدقہ رب رحمان ملیا ہے، رب رحمان ملیا ہے اس محبوب دا صدقہ، جس نبی دی ولادت با سعادت دے موقع تے تو تے میں خوشی منانے ہیں۔ ایک حدیث پاک سنو، بات ختم کرنا، کہ مصطفیٰ دا صدقہ اے سارا جہان بنے ہیں۔ کیویں بنے ہیں؟ حدیث پاک لکھن والے علامہ اسماعیل حقی تفسیر روح البیان اندر لکھ دینے، امام ربانی مجدد الفسانی شیخ احمد سر ہندی نے اپنی مکتوبات شریف اندر حدیثوں لکھیا ہے، اور دیوبندیاں دے بڑے مایا ناز عالم دین مولانا ذوالفقار علی نے اپنی کتاب عطر الوردہ دے اندر لکھیا ہے۔ حدیث قدسی ہے، حدیث قدسی ہو ہوندی ہے کلام رب دا ہوندا ہے، زبان مصطفیٰ چو بیان ہوندی۔ میں حدیث پاک سنانا ذرا توجہ فرمانا مختصر کراں گا، میں مقصد بیان کرنا چاہنا وا۔ حضرت عیسیٰ علیہ نبی علیہ السلام دی گل تساں سنی، جنہاں نے توہین کیتی انہاں دے اتے عذاب آیا۔ حضرت موسیٰ کلیم اللہ کوئی طور تے چلے گئے، رب نہ راز و نیاز دیاں گلاں ہوئیاں، اللہ نے تریت عطا کر دیتی۔ جدو تریت ملی نا حضرت عیسیٰ نبی حضرت موسیٰ کلیم اللہ نو، تے کہن لگے یا اللہ تیرا بڑا شکر ہے، یا اللہ بڑی کرم نوازی کیتی، تو میں نو کتاب عطا کر دیتی، کتاب عطا کر دیتی ہے۔ اللہ پاک نے فرمایا میں تیرے دل نو کشادہ فرمایا پایا ہے اور تیرے تے کرم نوازی کر دیتی ہے، یا اللہ تیرا لاکھ لاکھ شکر ہے۔ اللہ پاک نے فرمایا تو چاہنا ہے کہ میں تیرے قریب ہو جا؟ ہاں یا اللہ میں چاہنا تو میرے قریب ہو جائے۔ اور اللہ پاک نے پھر فرمایا قریب تو قریب ہو جا، ہاں یا اللہ میرے قریب تو قریب ہو جائے۔ اللہ پاک نے فرمایا جے تو چاہنا ہے میں تیری جان تو بھی زیادہ قریب ہو جا، ہاں مولا میں چاہنا میں تو میری جان تو بھی زیادہ قریب ہو جائے۔ اللہ پاک نے فرمایا پھر ایک کام کرنا پینا ہی، یا اللہ کی فرمایا جو میں تینوں عطا کر دیتا ہے اس تے اتے او دا شکر ادا کر، میری توحید تے میرے محمد مصطفیٰ دے نال پیار کردا رہے اور کثرت نال حضور دی ذات تے درود و سلام پڑھدا رہے۔ حضرت موسیٰ کلیم نے آکھیا یا اللہ تیرے محبوب دی ذات تے درود و سلام پڑھنا ہے تے یا اللہ میں نو اپنے محبوب دا تھوڑا جا تعارف تے کرا دینا، یا اللہ وہ کیڑا محبوب ہے جدے ہوتے درود پڑھنا ہے، وہ دی شان کیسی ہے میں نو تعارف کرا۔ اللہ تعالیٰ دی ذات نے پھر مصطفیٰ دا تعارف کرایا حضرت موسیٰ کلیم اللہ نے۔ تعارف کی میں کرایا؟ اللہ پاک نے فرمایا میرے کلیم اللہ
میرا نبی شان والا ہے، مقام والا ہے، میرے نبی دی بڑی عظمت ہے۔ اگر میں اپنے محبوب نو پیدا نہ کرنا ہوندا، میں زمین پیدا نہ کردا، میں اپنے محبوب نو پیدا نہ کرنا ہوندا۔ ایک کون کہہ رہے ہیں؟ اللہ کہہ رہے، حضرت موسیٰ کلیم نو کہہ رہے۔ اٹھا کے پڑھو تفسیر روح البیان، علامہ اسماعیل حقی نے لکھی ہے، مکتوبات امام ربانی اٹھا کے پڑھو۔ اللہ پاک فرما رہے اگر میں اپنے محبوب نو پیدا نہ کرنا ہوندا، میں زمین نو پیدا نہ کردا، جے میں اپنے محبوب نو پیدا نہ کرنا ہوندا، میں آسمان نو پیدا نہ کردا، جے میں اپنے محبوب نو پیدا نہ کرنا ہوندا، میں چند ستارے سورج پیدا نہ کردا، جے میں اپنے محبوب نو پیدا نہ کرنا ہوندا، میں کسی نبی رسول نو پیدا نہ کردا، بلکہ فرمایا میرے کلیم اللہ جے میں اپنے محبوب نو پیدا نہ کرنا ہوندا تے پھر میں تینوں بھی پیدا نہ کردا۔ اللہ پاک نے گل مقدی مکا دیتی۔ رب کائنات نے فرمایا میرے کلیم اللہ لولا کلمہ اظہرتو من ربوبیہ، اگر میں اپنے محبوب نو پیدا نہ کرنا ہوندا تے میں اپنا رب ہونا بھی ظاہر نہ کردا، میں اپنا رب ہونا بھی ظاہر نہ کردا۔ معلوم ہویا اس حدیث پاک تو مصطفیٰ آئے نے تے زمین بنی ہے، مصطفیٰ آئے نے تے آسمان بنے ہیں، اے سب صدقہ میرے نبی دا ہے۔ اگر مصطفیٰ نہ آندے، حضرت عیسیٰ نبی بھی نہ آندے، اگر عیسیٰ نبی نہ آندے تے عیسیٰ دے حواری کتھوں پیدا ہوندے، عیسیٰ دے حواری نہ ہوندے، انہاں نو دسترخوان کتھوں ملدا؟ مصطفیٰ دے صدقے عیسیٰ نبی پیدا ہوئے نے، عیسیٰ نبی دے حواری پھر دسترخوان منگ دینے، میرے نبی دا صدقہ دسترخوان ملیا، اے سارا کل جہان بنیا، بلکہ رب رحمان ملیا جس محبوب دا صدقہ سارا جہان بنیا۔ دسترخوان دی توہین کریے تے رب دا عذاب آندے، جس محبوب دا صدقہ دسترخوان ملیا ہے اس محبوب دی آمد دے اتے اعتراض کریے اور مختلف قسم دے فتوے لائیے، مسلمانوں پھر عذاب کیوں نہیں آئے گا؟ اس واسطے مسلمانوں مصطفیٰ دی آمد دے ہوتے خوشی دا اظہار کریا کرو۔ میرے نبی او نے جدے صدقے رب نے کل کائنات بنائی ہے۔ اعلیٰ حضرت امام اہل سنت نے کمال دی ترجمانی کی تھی، آپ نے قلم اٹھایا تے بیان فرمایا زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، بنے دو جہاں تمہارے لیے، ہم آئے یہاں تمہارے لیے۔ اور کسے پنجابی دے شاعر نے کمال دی ترجمانی کی ہے، مصطفیٰ نے تے کائنات بنی ہے۔ شاعر کیاں دے جاواں صدقے مدینے دے سلطان تو، جاواں صدقے، سارے پڑھو محبت نال ذوق پیدا کرو، جاواں صدقے مدینے دے سلطان تو، دو جہاں جس دی خاطر بنائے گئے، جاواں صدقے، جاواں صدقے مدینے دے سلطان تو، دو جہاں جس دی خاطر بنائے گئے، کملی والے دے آمن تو قربان میں، بے کساں دے نصیب جگائے گئے۔ مصطفیٰ دی جس سال ولادت باسعادت ہوئی اس سال نو سیرت دیاں کتاباں اٹھا کے پڑھو، شیخ محقق شیخ عبدالحق محدث دہلوی نے لکھے ہے، مدارج النبوت شریف دے اندر امام یوسف نبہانی نے حجت اللہ علی العالمین دے اندر لکھے ہے، جس سال حضور دی ولادت باسعادت ہوئی
قوم قحط سالی دے اندر مبتلا سی، بارشاں نہیں سی ہوئیاں اور سبزہ خشک ہو چکیا سی، جانور دودھ سکا گئے سن، درخت خشک ہو گئے سن، قوم بڑی تنگی دے دن گزار دی سی پئی۔ تے جدو مصطفیٰ دی ولادت با سعادت ہوئی، رب نے صدقہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا باران رحمت دا نزول فرمایا، تے باران رحمت نازل ہوئی، بارشاں ہوئیاں، زمین ہریالی پکڑ گئی، سبزہ اگیا، درخت ہرے بھرے ہو گئے، جانوراں نے چارہ کھادا، کثیر مقدار اندر انہوں نے دودھ دینا شروع کر دیتا۔ تے قوم نے اس سال نو پلا نہ کی دیتا سنۃ الفتح والابتہاج، سنۃ الفتح والابتہاج، عربی دے اندر انہوں نے اس سال نو نام کی دیتا، اے سال فتح تے خوشی تے کامرانی دا سال ہے۔ جس سال حضور دی ولادت ہوئی اتنیاں بارشاں ہوئیاں، پہلے جناب بارشاں نہیں سی ہوئیاں تے قحط سالی دا وقت گزردا سی پیا، تے مصطفیٰ دی آمد دے اتے اتنی باران رحمت دا نزول ہویا کہ اس سال نو مکے والے نے کہنا شروع کر دیتا سنۃ الفتح والابتہاج، ایک کامیابی دا سال ہے، ایک خوشی تے مسرت دا سال ہے۔ ایک خوشی تے مسرت دا سال کیوں نہ ہوئے، اس سال تے محمد مصطفیٰ دی ولادت ہوئی، اور آن والے وقت دے اندر بھی او مکہ دے اندر رہن والے لوگ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت دے موقع تے خوشی دا اظہار کر دینے اور ایک دوسرے دی دعوت کر دینے کہ اے او دن آ گیا ہے جس دن مصطفیٰ نے سرکار دا صدقہ باران رحمت دا نزول ہویا ہے۔ اللہ تعالیٰ نے قوم دے اتے مہربانیاں کر دیتیاں نے، اللہ نے قوم دے اتے مہربانیاں کر دیتیاں نے، اللہ نے قوم دے اتے کرم نوازیاں کر دیتیاں نے، کدا صدقہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا صدقہ۔ عزیزان محترم، عزیزان محترم، سرکار دی ولادت با سعادت ہوئی تے اس سال نو کامیابی دا، فتح تے نصرت دا سال گنیا گیا۔ تو سرکار دی ولادت دے موقع تے اسی الحمدللہ ثم الحمدللہ خوشی دا اظہار کرنے ہاں، اور سونا آیا ہے تے اندھیرے کفر دے ختم ہو گئے نے، نور دا راہ لے کے آئے نے۔ سرکار دے نقش قدم تے چلو اور حضور نبی پاک علیہ السلام دی سیرت دے مطابق زندگی بسر کرو، اور سرکار دی آمد دے اتے خوشی دا اظہار کرو، اور اللہ دی نعمت دی توہین نہ کرو، اے نہ ہوئے کہ رب دا عذاب آ جائے۔ اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ کچھ نوجوان حضرات قبرستان دی صفائی دا سلسلہ لے کے چل دے نے، ہر سال ہر مہینے جدو بھی قبرستان